سبسکرائب کریں حافظ جمال ساؤنڈ چینل کو اور دبائیں بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفیکیشن حاصل ہو سکیں۔ بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت آمنت باللہ صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ تمامی ہوا کو اشکرا کے پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا مرشدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا جد الحسن والحسین وعلی آلک و صحابک یا سیدی یا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آج دی ایک خوبصورت محفل برائے سال ثواب ختم 40واں دعائے اللہ تعالی مرحومہ مغفورہ دے قبر اندے کروڑا برکتاں رحمتہ دا نزول فرمائے اور اللہ تعالیٰ انہوں نے قبر نو جنت دے باغاں وچوں ایک حسین باغ بنائے۔ عزت امام محترم ثناخان مصطفیٰ بلبل مدینہ فخر علاقہ عظیم قاری قرآن محترم استاد محترم جناب استاد علامہ حافظ محمد اصغر سلطانی صاحب انہوں نے حکم دے مطابق حاضری دا باقاعدہ شرف حاصل ہو رہی ہے اور میرے نہایت واجب الاحترام ثناخان مصطفیٰ بلبل مدینہ عزت امام محترم بھائی محمد اکرم سیالوی صاحب سچائی دی زینت بن چکے نے، باقی بھی نعت خوان احباب تشریف لے آنے والے نے اپنے اپنے ٹائم دے وچ اپنی اپنی حاضری خوبصورت پیش کرن گے۔ تمامی احباب جڑے پیچھے احباب بیٹھے ہو مہربانی کرو تھوڑا تھوڑا آگے تشریف لایا ہو تاکہ محفل دا ایک باقاعدہ ذوق بن جاوے، محبت تھوڑی بڑھ جاوے۔ مہربانی کرو سو جڑے پیچھے بیٹھے ہو احباب تھوڑے تھوڑے دو قدم آگے آ جاؤ، گھروں چل کے آ گئے ہو اے دو قدم کا فاصلہ ہے۔ اللہ تمام دی حاضری اپنی بلند عظیم بارگاہ وچ قبول فرمائے۔ حمد باری تعالیٰ دی ایک شعر تو اپنی نوکری کا آغاز کرنا۔ خدایا کسے دی بھی تینوں نہ پالنے، خدایا کسے دی بھی تینوں نہ پالنے، نہ پیندا تو پانی نہ کھاندا تو آنے، خدایا کسے دی بھی تینوں نہ پالنے، نہ پیندا تو پانی نہ کھاندا تو آنے، حسابہ کتابہ تو دیندا تو وکھی، کدی کردا ککھے کدی دیندا لکھے، تیرے وانگ کوئی نام مٹھا نہیں مولا، تو موجود ہے پر تینوں مٹھا نہیں مولا، کدی ربا تینوں میں ملنا جی چاہواں، ٹھکانہ تو دس کتھے میں آواں، تو مسجد دے وچے یا مندر دے وچے، تو جامی دے وچے کلندر دے وچے، میں شہر چ لباں یا جنگلاں چ بولاں، سونے تو کہنا سارے بار میں تیرے کول یا اللہ، تیرے شہر چ لباں یا جنگلاں چ بولاں، تو کہنا سارے بار میں تیرے کول، کسے مینوں سمجھایا جھلا نہ بن تو، کچھ چج دی گل کر کل اللہ نہ بن تو، غلط خیال ہے غلط ہو کے دینا ہے، جن دی کوئی صورت ہی نہیں انہوں تو دینا ہے۔ یکدم میری یک تو لتھے میں پردے، نظر آگے رستے آقا دے دردے، ناصر مقدی مقامہ میں گل میں نے کیا مل گیا ہے، اور ملے مصطفیٰ دے خدا مل گیا ہے، ملے مصطفیٰ دے خدا مل گیا ہے۔ لاجپال کریم دے در اقدس دے سلطان شہنشاہ جھک ویندن، نہیں راندے ہوش نبابیاں دے کسے میں والڑے مک ویندن، اندے نوری نور تجلہ تو شوباز پکھی رک چک ویندن، اندی کالی کملی وچ دلکش بدکار تے مجرم رک ویندن، تواڈے در تو اے لاجپال نبی خالی اج تائی ولے ہی کوئی نہیں، آدم تو لے کے عیسیٰ تائیں تواڈی شان ولے ہی کوئی نہیں، تواڈی لکھ دانش تعریف سکے وس قلم دا چلے ہی کوئی نہیں، اللہ پاک زمین دے ٹکڑے تے تواڈے نال دا گلیا ہی کوئی نہیں، اللہ پاک زمین دے ٹکڑے تے تواڈے نال دا گلیا ہی کوئی نہیں۔ ماشاءاللہ حافظ جمال لاجپال ساؤنڈ سروس بہت محبت دے رہے ہیں، اللہ تعالیٰ انہوں نے کاروبار مزید رکھیاں رحمتہ برکتاں عطا فرمائے۔
مسلمانہ ہمیشہ دل دی تختی پہنچ رکھی کر مسلمانہ ہمیشہ دل دی تختی پہنچ رکھی کر متا کئی نوٹ کہیں بیلے عبارت کرنی پہ جاوے صدا تقویم بستر تے بابوزو ہو کے سوتا کر متا خوابچ مدینے دی زیارت کرنی پہ جاوے مدا خوابچ مدینے دی زیارت کرنی پہ جاوی کون دلان دی انگوٹھیاں پھیرے ایک ایک بندہ دو دو چہرے کون دلان دی انگوٹھیاں پھیرے نعرہ رسالت نعرہ رسالت سارے سنتے بیٹھے ہو ماشاءاللہ محبت لے کے آئے ہو اللہ تمام دی حاضری اپنے بلان کے عظیم بارگاہ قبول فرمائے اللہ مرحومہ دی درجات بلند فرمائے کون دلان دی انگوٹھیاں پھیرے ایک ایک بندہ دو دو چہرے راتاں دا کی شکوہ کرنا ہے شہر لٹیندن شکر دوپہرے حق باہور نے سچ فرمایا ہے دل دریا سمندروں گہرے پاکا تے تنقید کرندن ایرے غیرے نتھو خیرے پاکا تے تنقید کرندن کم ظرف جہان تے پیدا ہی کم ظرفی کرن دے کان ہوندن لجپال دی نامی فطرت ہے وہ جھولیاں پھرک دے کان ہوندن دریا دے بھاسی گھر ویندے دریا وچ ترن دے کان ہوندن ایویں رونا ایک کملی دنیا نو بلا خضر کو مرن دے کان ہوندن نسلی کتے راکھی کردن گھٹیا نمک حرامی کردن بد نسل بدنامی کردن نوکر خضر غلامی کردن کتا بھی حقدار کا ہوتا ہے بندہ تھا منبتا ہویا کھانا کہیں دا گانا کہیں دا اے بدکیڑا دھندا ہویا کھانا کہیں دا گانا کہیں دا کتے اکثر کھیڑ دے ویکھن مہربانی کتے اکثر کھیڑ دے ویکھن منہ وچ پا کے لیرانو ہاتھ کسے دے ککھ نہیں آنا لیند کے خضر فقیرانو دل تیرے تے نکی پئیاں کملی رملی جی ہو گئیاں اس ویلے ازمایا ہی مینوں جس ویلے میں مر مک گئیاں مالک ہو کے پوچھنا ہے میتھوں کی دساں میں کون تے کئیاں او چنگیاں نال جو تیرا سنگ ہے دس میں کیڑے کھاتے پئیاں چنگیاں نال جو تیرا سنگ ہے کاف کافیا کھول کتاب دسا یہ تو وقت نماز یہ تو یار آ گئی ایک بیتوں فرض عظیم ڈوبے میری سوچ تو پانی تار آ گئی یہ تو پاک امام آسان دیتی گھنڈ کھول یہ تو سرکار آ گئے ناشاد نماز قضا پر سو اٹھی ادب کرو سرکار آ گئے کچھ نین سوالی کچھ نین صدا کر کچھ نینا پائیں ہٹیاں کچھ نین نینان دے سودے کر دے کچھ نین بنیندے کچھ نین بنیندے چٹیاں کچھ نین نینانو زخمی کر دے کچھ نین بنیندے پٹیاں خواجہ غلام فریدہ لڑ نین کے دام ناساں ہور کی کرنیاں کھٹیاں خواجہ غلام فریدہ عربی ڈھولن کملیاں دے ارمان ان جلدے پینی تیرے ہوندیاں تیرے چاکرانو گلنا خیران کردے پینی مجبور غریب کنگال خیزر وچ پڑ دے ہردے پینی ایک واری جھلک وکھاس ہونا بیمار ہونا مردے پینی ایک واری جھلک وکھاس ہونا کون دلان دیاں گوٹیاں پھیرے ایک ایک بندہ قبلہ حافظ عسکر سلطانی صاحب کون دلان دیاں گوٹیاں پھیرے ایک ایک بندہ دو دو چہرے راتاں دا کی شکوہ کرنا ہے شہر لٹیندر شکر دوپہرے مٹی وچ میں گتا ہویا مٹی میرا بیس مٹی وچ میں اوڑک جانا مٹی میرا دیس اور مٹی نال گزارا کیتم نام میرا درویش مٹی خضر دا پیکا سورا باقی سب پردیس تیت ہوئے درویش نہیں مرنا موت نو اکھو تھوڑا ٹھہرے اکثر دھوکہ دے جاندے نے گوڑے بیلی سجن گہرے بابے من پر جائی پھر دن کلفہ لا کے پچھلے پہرے ہے قرآن دا خضر خلاصہ میں بھی اوشت نور دی لاٹ مگنا جڑا دیوے غریباں دے بالتا ہے ایڈا حامی تے دردی کون ہوئے جڑا آئیاں مصیبتاں ٹالدا ہے اور میں بھی سائیاں جنال سیاپدا ہاں پٹا گلے وچ کمر سیالدا ہے خبردار کوئی خضر نو جھڑکے نہ ہو کتا رکھما نبی دیالدا ہے انشاءاللہ سر جامن کدیو اکھیاں جنہ خواب حضور دا ویکھیا نہیں وہ عشق دے راز نو کی جانن لو بال کے جنہ سیکیا نہیں پتھراں تو سخت نو ظالم متھا در خالق جنہ ٹیکیا نہیں بانے خضر بکاؤ مالا سے سانکو موڑ بھی مالکاں ویچیا نہیں اور میری حاضری دے بالکل آخری شعر
جنہ پنیا خیر سیالاں تو وہ تو منگتے صاحب کمال ہو گئے کئی حیدر شاہ کئی مہر علی کئی چاچنا دے لجپال ہو گئے کئی بن گئے کتب مرولے آندے کئی چوراں تو ابدال ہو گئے وہ نسلیں در نبید گئیاں راضی جس سے پیر سیال ہو گئے